وذکر فی القرآن من یخاف وعید وقال اللہ تبارک و تعالی فی القرآن المجید فی مقام آخر وذکر فإن الذکرى تنفع المؤمنین۔ اللہ رب العالمین نے دستور دنیا دے مطابق دین اسلام نو اور انبیاء نو مبعوث فرمایا۔ دستور دنیا یہ ہے کہ باپ بیٹے دی تربیت کردا ہے، انہوں نصیحت کردا ہے، اور ماں اپنی بیٹی دی تربیت تے او دی اصلاح کردی ہے۔ پائی دی اصلاح کردا ہے، انہوں نصیحت کردا ہے۔ استاد اپنے شاگرد دی تربیت کردا ہے تے انہوں نصیحت کردا ہے۔ باپ اسی طرح اللہ رب العالمین نے اپنے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو بھی قرآن کریم دے اندر ارشاد فرمایا وذکر، اے پیارے پیغمبر جس طرح دستور دنیا دے مطابق باپ اپنا اچھا کردار اپنے بیٹے دے سامنے رکھن واسطے او دی تربیت اچھی کردا ہے، ماں اپنی بیٹی دی تربیت اچھی کردی ہے، استاد اپنے شاگرد دی تربیت اچھی کردا ہے، اس واسطے کہ لوگاں نو پتہ اے لگے کہ انہاں دے ماں باپ دا کردار بھی اچھا ہے، دے استاد بھی قابل نے، اس واسطے اے بھی اپنی صلاحیتاں دے مطابق اچھا کردار اپنے محلے دے اندر دوستاں یاراں دے نال رکھدا پیا۔ اسی طرح اللہ رب العالمین نے بیان فرمایا اے پیارے پیغمبر تسی بھی انہاں لوگاں دی تربیت اصلاح کرو، اور آقا علیہ الصلوۃ والسلام دی جڑی اصلاح ہے، باپ اپنے بیٹے دی اصلاح کردا ہے او دا کردار اچھا ہو جائے، ماں اپنی بیٹی دی تربیت کردی او دا کردار اچھا ہو جائے، استاد اپنے شاگرد دی تربیت اس واسطے کردا ہے تاکہ وہ قابل بن جائے، دنیا دے کسے مقام تے پہنچ جائے۔ اور ساتھیو ہر کوئی ہر کسے نو غلط کام تو باز کردا ہے تے اچھے عہدے تے کامیاب تے فائز کرن واسطے او دی تربیت کردا ہے، تے اللہ رب العالمین دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا کہ جیڑی تربیت دین تواڈی کرے گا، رب العالمین نے بیان فرمایا جیڑی تربیت نبی تواڈی کرے گا اور روز محشر توانو جہنم کو لو آزاد کر کے تے جنت دا داخلہ نصیب فرمائے گی۔ ساتھیو اللہ رب العالمین نے بیان فرمایا وذکر فی القرآن، اے پیارے پیغمبر انہاں دی نصیحت کرنی ہے، قرآن دے نال کرنی ہے۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا الدین النصیحہ، دین سارے دا سارا ہی نصیحت ہے، کہ وہ آقا علیہ السلام نے بیان فرمایا کہ ساتھیو نصیحت حاصل کرنی ہے، اپنیاں نیکیاں نو بچانا ہے، اپنیاں انسان نیکیاں کر کر کے تھک جائے، اگر وہ چاہے علماء دے اندروں چاہے قاری ہوئے، حافظ ہوئے، مولوی ہوئے، چاہے دنیا دے چاہے ولی ہوئے، غوث تے قطب ہوئے، چاہے نبی بھی ہوئے، اگر او دی تربیت دے اندر حسد آ گیا تے او دے سارے نامہ اعمال خراب ہو جان، غلط ہو جان گے۔ آقا علیہ السلام نے بیان فرمایا ایاکم والحسد فَإِنَّ الْحَسَدَ يَأْكُلُ الْحَسَنَاتِ كَمَا تَأْكُلُ النَّارُ، کہ ساتھیو اے لکڑاں دا ٹال لگا ہوئے، آسمان دیاں بلندیاں نو چھوندا پیا ہوئے، ایک چھوٹی جی تیلی او اگر اونا نو لگا دیتی جائے جیڑی انچ 2 انچ دی تیلی ہے، او دے نال مسالہ کنہ کو لگا ہوندہ ہے، اگر او مسالے دے نال اگ پڑک جائے تے منا موئی جیڑی لکڑے او بھی جل کے راکھ تے تباہ ہو جاندی ہے۔ فرمایا کہ ایاکم والحسد، حسد کو لو بچو، حسد نہیں کرنا،
کیوں؟ اس واسطے کہ اگر حسد کر لو گے دنیا دا مال کمان واسطے کہ فلاں دے کول مال زیادہ ہے، تو انو او دے حسد کرن دی وجہ تو مال زیادہ نہیں مل سکدا۔ اگر کسے دے مکان دی وجہ تو حسد کرو گے، مکان تو انو او دے تو بہتر نہیں مل سکدا۔ فرمایا کہ اگر تسی حسد کرو گے اے تواڈیاں نیکیاں نو تباہ و برباد کرے گا۔ فرمایا وَإِيَّاكُمْ وَالْحَسَدَ فَإِنَّ الْحَسَدَ يَأْكُلُ الْحَسَنَاتِ كَمَا تَأْكُلُ النَّارُ۔ فرمایا ایتھے لوگاں نے لکھیا ہوندا ہے کہ نصیب تو زیادہ مقدر تو زیادہ نہیں ملدا تے وقت تو پہلے نہیں ملدا، وقت تو پہلے تے مقدر تو زیادہ نہیں مل سکدا۔ حضرات اس سے بعد دی تربیت رب العالمین فرما رہے ہیں تے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں، اور آقا علیہ السلام نے فرمایا ہاں اگر تسی حسد کرنا ہے تے صرف دو چیزاں دے اندر حسد کرنا ہے تے دو چیزاں دے اندر دنیا دا مال کمان واسطے حسد کرو گے تے کما تے لو گے، لیکن تواڈے کام نہیں ہونا، تسی چھڈ کے دنیا تو چلے جاؤ گے۔ اگر تسی کسے دی گڈی ویکھو گے تے اونوں حاصل تے کر لو گے، لیکن گڈی تواڈے نال نہیں جائے گی، ہمیشہ تانوں میدان کارزار تک نہیں لے کے جائے گی۔ اگر تسی حسد کر کے کوٹھی تے بنگلہ حاصل کر لو گے وہ تواڈے آخرت دے کسے کام نہیں آئے گی۔ ہاں اگر حسد کرنا چاہتے ہو تو صرف دو چیزاں دے اندر کرو۔ کیڑی؟ فرمایا کہ اگر کسے قاری قرآن نو ویکھو، کدھرے حافظ نو ویکھو، کدھے مولوی نو ویکھو کہ مصلی امامت تے کھڑیا ہو کے قرآن کریم نو بڑے پیارے لہجے دے نال ٹھہرا کے پڑھ رہا ہے، ترتیل دے نال پڑھ رہا ہے، قرات دے نال پڑھ رہا ہے، تے اپنے دل دے اندر تما پیدا کرو کہ کاش اللہ مینوں بھی ایسا علم دے تے میں بھی ایسا قرآن پڑھا۔ فرمایا کہ اے قرآن جیڑا ہے اگر اے دے اندر تسی حسد کرو گے اے حسد نہیں کہلوائے گا، اے بلکہ تما کہلوائے گی۔ اے کی کہلائے گی؟ تما کہلوائے گی۔ فرمایا والباقیات الصالحات، اے قرآن دے بارے حسد کرنا اے تواڈا آخرت دے اندر کام آئے گا، یہ ہمیشہ رہنے والی چیز ہے۔ اور آقا علیہ السلام نے بیان فرمایا اگر دوسری چیز کسے دے بارے حسد کرنا وہ یہ ہے کہ کسے غنی نو دیکھو، کسے مالدار نو ویکھو، کسے جاہو جلال والے نو ویکھو، اگر وہ لوگاں دے اندر مال تقسیم کردہ پیا، راشن تقسیم کر رہا ہے صرف اللہ رب العالمین دی رضا دی خاطر، تے او نو ویکھ تسی حسد کر سکتے ہو۔ حسد تو مراد تما تے لالچ کر سکتے ہو۔ اللہ کاش اگر تو مینوں بھی مال دوے تے میں بھی مال تیرے رستے دے اندر خرچ کرنا۔ حضرات اوتھے بھی اگر تما کرنی ہے اپنے واسطے نہیں کرنی، کسے غیر واسطے کرنی۔ کیوں جی؟ قرآن پڑھنا تے اپنے واسطے، اگر قرآن پڑھو گے تسی پڑھو گے تو آدھے آل ویکھ کے کسے دے بھی دل کرے گا یار اینے بھی اگر قرآن پڑھدا پیا تو میرے کول بھی ٹائم ہے، میں بھی 2 منٹ قرآن نو دے لاواں، میں بھی اللہ رب العالمین دے بارے تھوڑا جہا وقت نکال لواں۔ مال اگر تواڈے کول ہے، اگر تسی کسے نو دیندا ویکھ دے ہو پے، فرمایا کہ تواڈے دل دے اندر بھی طمع ہونا چاہیے کہ اے مال تقسیم کر کے کدے میرے نالوں نیکیاں دے اندر اگے نہ نکل جائے، لہٰذا میں بھی اے دی طرح اے دی منیند ہو کے اللہ رب العالمین دی رضا دی رحمت دی خاطر کل قیامت نو میرے کم آن دی خاطر میں بھی اللہ رب العالمین دے رستے دے اندر خرچ کراں۔ فرمایا انہاں دونوں چیزاں دے اندر تسی اگر حسد کرو گے اے والباقیات الصالحات، اے 2 چیزاں او نے جڑیاں ہمیشہ رہن والیاں نے، انہاں دا تانوں دنیا دے اندر بھی فائدہ ہوئے گا اور تانوں قبر دے اندر بھی فائدہ ہوئے گا، روز محشر نو بھی فائدہ ہوئے گا۔ اللہ رب العالمین دے کولوں دعا ہے اللہ رب العالمین سانو حسد جیسی لعنتوں محفوظ فرمائے اور دین اسلام دے بارے طمع اور لالچ پیدا کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔